پڑھیے لا الہ، اس کلمے دے راز نیارے نے، اس ڈبدے بیڑے دارے نے، سانو دسیا پیر پیارے نے، پڑھیے لا کلمہ ذکر الہی دا، ہر دم پڑھنا چاہیدہ۔ عزیزہ من اگر اللہ تو حضور سرکار دی حدیث ہے جس بندے آخری واری مردیاں کلمہ نصیب ہویا، اللہ چاہے تو یہ دیتے ہی بیڑا پار کر دے گا۔ بھائی جان دنیا چھڑ دینی، وقت تھوڑا ہے، بابیاں دیاں گلاں یاد کر لو، ڈونگی قبر اندھیری غار اسی، اتھے کوئی نہ سجن تے یار اسی، پڑھ کلمہ تے بیڑا پار اسی، پڑھیے لا وچ قبر تے سونے آیا جاویں، اللہ اکبر کبھی، وچ قبر تے سونے آیا جاویں، سونی صورت پاک وکھا جاویں، نالے کلمہ یاد کرا جاویں، پڑھیے